لو امی جان، اللہ پاک دی رحمت دے نال، اللہ پاک دی کروڑاں رحمتاں اور کروڑاں شکر الحمدللہ دے نال اپنے احاطے دا نقشہ بن گیا۔ کیوں مقدس؟ ہاں جی۔ ساڈی، اک واری فیر میں کہہ رہیا کہ جی ساڈی اوقات نہیں سی کہ اسی ایہہ اک اٹ وی لے سکیے یا لا لئیے۔ تے اللہ پاک نے بھین بھراواں دی، اللہ دی ذات اور اللہ سانوں رب دتے ہن۔ ہاں جی، اللہ دتے۔ اسی جی 10 واری وی جم کے آ جائیے نا، پیدا ہو کے، فیر وی اسی گھر نہیں بنا سکدے سی۔ ثم آمین۔ اللہ سائیاں اتنا اوہنوں کرے نا توں دعائیں رب دیاں تے میں ساڈیاں وی دعائیں، تینوں مینوں اللہ تندرستی۔ آمین ثم۔ بالکل ٹھیک ہے۔ لو جی، الحمدللہ۔ پٹواری۔ اوئے ہوئے ہوئے، یہ کیا ہو گیا جنت گل؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے ہاں جی سٹارٹ۔ السلام علیکم میری یوٹیوب فیملی جی۔ اج ماشاءاللہ جی ساڈے گھرے سالن بن رہیا کافی دناں بعد، کیونکہ اگے اسی بنایا سی، اسی ختم کر لیا۔ چنیاں دا سالن بنیا، اوہ وی کنا کھاندے سی؟ ہاں، 3-4 دن کھادا آپاں۔ کل ختم کیتا۔ کل ختم کیتا وا۔ تے مقدس، میں تینوں دسنا سی بھئی اوہ پٹواری آ رہیا، رجسٹری ہے نا اپنی، پٹواری آ رہیا، اوہ کہندا میں نقشہ ویکھاں گا، موقع دیکھاں گا، تصویراں تصوراں لے کے یا جو وی حساب کتاب سرکاری ہوندا اوہناں دا، ہیں، اوہ کر کے تے فیر جیہڑا ہے نا انشاءاللہ تعالیٰ اپنی رجسٹری ہوئے گی۔ ٹھیک ہے۔ ہن میں اوہدا انتظار کردا پیا۔ ہاں۔ میں جی اودھر مٹی شٹی ساری اکو جی کر کے آیا، نیاں خالی کر کے آیا تے نال نیاں تے مٹی کٹ کے آیا، کہی دے نال سارا کجھ کر کے آیا۔ کپڑے میں کوئی نہیں، خراب ہو گئے تے فیر کی ہے؟ فیر دھو لواں گے، ہن کپڑے پچھے کم چھڈ دئیے آپاں؟ مطلب جیہڑے اندھوتے بندہ کر کے جاندا کم تے۔ اوئے امی، دھوتے، ایہہ وی اندھوتے نیں، کل پرسوں 2-3 دن توں پائے ہوئے نیں کپڑے۔ کتھے پائے؟ عمران، سالن بنانا نا تے یقین کرو نا، بڑی تنگی ہے۔ تنگی کیویں؟ پانی دا انتظام ہی نہیں پین والا۔ ہن پانی دے نال میں سبزی جیہڑی آ دھوندی آں، برتن باہر بہہ کے دھونے پیندے آ۔ تے اگ ایتھے لکڑی بال نہیں سکدے، سلنڈر تے روٹی سوہنی نہیں پکدی ہیگی، سڑ جاندی ہے، کچی پکی ٹٹ جاندی ہے، چورا ہو جاندی ہے۔ چل کوئی نہیں، ہن گزارا ہی کرنا۔ بال نہیں سکدے، چھت کالی ہو جانی اوہناں دی۔ باہر بالدے آں تے باہر اوداں ہوا چلدی، کھلے میدان نیں، مٹی دھوڑ اڈ کے تے سارا کجھ کھانے۔ چل کوئی نہیں، بنا لے فیر، بنانی تے ہیگی مقدس، ہن اوکھا سوکھا گزارا تے کرنا ہی ہے آپاں۔ ہوٹل توں تینوں پتہ سالن لئی، جتنے دے اک پلیٹ ہوٹل توں سالن دی آنی، اینے دی اپنی ہانڈی بن جانی، 3 دن کھا لینی آپاں۔ الحمدللہ جی، جیہڑا جی مٹی دا میں کم کیتا جی، تسی دیکھو کنی خوبصورت کر کے جی کٹ کٹائی کٹ دتی کہی دے نال۔ نیاں جیہڑیاں جی ساڈی آ دیکھو خالی ہوئیاں پئیاں۔ تے ہن جی الحمدللہ میں جی نہایا، نہا کے کپڑے بدل کے تے آ گیا میں، کیونکہ ہن میں کم ایتھے ختم ہو گیا، کل ہن مستری لگن گے۔ ہن جیہڑا جی ایتھے میں لے آؤنے بیٹری، بیٹری لیا کے پانی لاواں گے۔ پانی دا مینوں یاد نہیں، کیونکہ مستری مینوں کہندے سی کہ جیہڑا نا پانی لائیں مٹی نوں وی، ایتھے وی تے ایتھے وی پانی لائیں، تاکہ جیہڑا نا ایہہ مٹی بہہ جائے گی، اڈے گی نہیں۔ تے دوست ہے میرا، تہانوں تسی دیکھیا ہونا، کل پرسوں وی میرے نال سی ولاگ دے وچ، اوہ وی آ رہیا جی۔ تے اوہ ہن کہواں گا اوہنوں، اوہ پانی لاندا۔ بیٹری جی میں الحمدللہ لے آیا، تے بیٹری جیہڑی نا جی، ایہہ میری بڑی گندی ہوئی پئی ہے، دیکھو۔ اوئے ہوئے ہوئے، پانی تے لیک کر رہیا ہے، پتہ نہیں کی وجہ، کیوں لیک کر رہیا جی۔ آہ دیکھو، ایہہ وی کھول کے ہن سیٹ کرنا پوے گا۔ اگلی سائیڈ تے جی پانی لگ گیا، تے ہن نا جی ایس سائیڈ تے پانی لانا، ایتھے پانی لا کے اس توں بعد جیہڑی آہ نیاں نا ساڈیاں بنیاداں، ایہناں دے اُتے اسی پانی پانا تاکہ صاف ہو جان، تھلیوں بجری سیمنٹ جیہڑی پائی ہے نا، اٹاں، اوہ ساڈی نکل آن، تاکہ کل نوں ساڈی جیہڑی بنیاد ہے اوہ شروع ہو جاوے صاف جگہ تے۔ ہاں جی، سالن وچ کنی کو دیر ہے؟ پانی پونی میں لا آیا، ہیں؟ تے نیاں اج دھون والیاں، تے میں کہیا جا کے پہلے سالن، پتہ روٹی کھانی، کنی کو دیر لگ جاؤ، فیر میں پانی پونی۔ تازہ روٹی بنا لئی۔ بسم اللہ کیتی، سٹارٹ کیتی، ادھا کو گھنٹہ لگ گیا۔ ادھا گھنٹہ، اونی دیر میں نیہاں تے پانی پا لواں جا کے، ہیں؟ ٹھیک ہے۔ الحمدللہ جی، سالن جیہڑا میں بنانا سٹارٹ کر لیا، بس سبزی وغیرہ دھو کے کول رکھ لئی ہے تے ایدھر میں پیاز رکھ دتے فرائی ہون واسطے۔ میں کہیا چلو جی، نال ہی نا سالن تیار کر دینی۔ تے ماشاءاللہ جی، میرا کیمرہ مین ہیگا جی میری بیٹی اروت، اور دوسرا عمران گئے ہوئے پلاٹ ول تے اودھر پانی شانی لگا رہے نا تے مٹی شٹی سیٹ کرنی، اس کر کے فیر نا میں کہیا چلو سالن جیہڑا نا تیار کر لینے آں تے فیر اس توں بعد جیہڑا کھانا شانا تیار ہو جائے گا تے فیر عمران نوں بلا کے لیاواں گے، ہتھ جاواں گے، چکر لگا کے آواں گے، نال دیکھ کے آواں گے ساڈا پلاٹ چ کنا کو کم ہو گیا وا۔ السلام علیکم ایوری ون۔ ایکچولی آج مجھے اسکول سے ہو گئی تھی جلدی چھٹی، تو پھر میں نے سوچا کہ کیوں نہ تھوڑی دیر چاچو لوگوں کی طرف آ جاؤں۔ تو مما لوگوں نے بازار جانا تھا، تو میں نے کہا چلیں مجھے یہاں پہ تھوڑی دیر چھوڑ دیں۔ تو ابھی چچی سالن بنا رہی تھی، تو میں نے کہا چلیں میں ہیلپ کر دیتی ہوں، اگر چاچو بزی ہیں تو ویڈیو وغیرہ بنانے میں۔ کونڈی تے نہیں۔ الحمدللہ جی، مصالحہ جیہڑا نا تیار ہو گیا تے ہن خشک مصالحے جیہڑے پا دوں۔ جیہڑا نا ہن فیر مرچ مصالحے تے آ گئے آں۔ پہلے چھڈ دتی سی، فیر شروع کر لئی۔ لو جی، الحمدللہ جی، دوست وی میرا آ گیا۔ اج ہی ایہدی شادی سی کسے دی، تے اوتھے گیا سی۔ ہاں جی، کداں؟ اوکے ہو گیا؟ میں جی فیر سبزی سبزی لیا کے دینی سی۔ السلام علیکم۔ ہاں جی سر، کی حال نیں؟ ایہہ کنا ایہدا ایس طرح چڑھائی؟ 25۔ لو جی، الحمدللہ پٹواری صاحب وی آ گئے۔ ایہہ آ رہے نیں، ایہناں جگہ the survey کرنا، سروے کرن توں بعد فیر جیہڑا ہے انشاءاللہ تعالیٰ ساڈی رجسٹری ہوئے گی، جگہ نام ہوئے گی۔ پہلے میں بھائی ہوراں نوں پٹواری بنایا، لیکن بھائی ہوراں دا پلاٹ ایتھے پیا تے پٹواری صاحب اجے ہن آئے۔ آہ اگے ساری ریلوے دی جگہ آ گئی۔ لو جی، سانوں جیہڑے جی ایہہ جگہ اسی جیہڑی نام کروانی نا، ایہدا سانوں کلے دا پتہ نہیں چل رہیا۔ پٹواری صاحب کہہ رہے نیں کہ مربعے دا سانوں پتہ لگ گیا تے لیکن جیہڑا کلہ ہوندا نا ایکڑ، اوہدا سانوں پتہ لگے گا کیہڑا نمبر ایکڑ ہیگا، تے فیر اس پلاٹ جیہڑا خریدیا تے اسی اوہدی جیہڑی نا ڈیٹیل بناواں گے، رجسٹری بناواں گے۔ ہن سانوں اوہ نہیں لبھ رہیا۔ پٹواری صاحب اوہ ہن جا رہے آں تے اوہناں دے پچھے جانے آں تاکہ، کیونکہ اوتھے لکھیا ہونا، جیہڑے نال جگہ ہے نا، اوتھے لکھیا ہونا ایکڑ نمبر کی ہیگا۔ 11 کلہ دیکھنا ہے وی اوتھے کوئی باغ ہے نا ایہدے چ۔ ہن کنک ہے نا پچھے ہو گیا۔ بالکل ٹھیک ہے۔ لو جی، الحمدللہ پٹواری صاحب نے نقشہ بنا لیا تے نال ساڈی فوٹو لے لئی۔ اوئے ہوئے ہوئے، جنت گل نوں اروت نے کی بنا دتا۔ اوئے ہوئے ہوئے، یہ کیا ہو گیا جنت گل؟ اوئے ہوئے۔ چاکلیٹ کھائی ہے۔ ہنس رہی ہے۔ نہیں، ایہہ آپ نے کیتا یا تسی کیتا؟ نہیں، خود ہی کیا۔ خود ہی کیا ہے؟ چاکلیٹ کھاندی رہی ہے۔ ایہہ جنت اکھاں چ وی تے نک چ وی منہ سی، ہیں؟ واہ جنت، صاف کر ایہدا منہ دھو۔ ایہہ زخم ہی ذرا بچا کے۔ نالے مقدس مبارک ہووے جی، اپنے نقشہ بن گیا، انشاءاللہ کل اپنی رجسٹری ہو جائے گی، ناں لگ جائے گا۔ لو امی جان، اللہ پاک دی رحمت دے نال، اللہ پاک دی کروڑاں رحمتاں اور کروڑاں شکر الحمدللہ دے نال اپنے حاطے دا نقشہ بن گیا۔ انشاءاللہ کل نوں اپنے نام ہو جائے گی۔ اللہ کرم کرے۔ ایہہ سب جی یوٹیوب فیملی دی محبتاں اور دعاواں دے نال۔ اوہ کہندے نیں کہ دعاواں تقدیراں بدل دیندیاں۔ میری ماں دی دعاواں، میری یوٹیوب فیملی دی دعاواں اور سپورٹ نال۔ کیوں مقدس؟ ہاں جی۔ ساڈی، اک واری فیر میں کہہ رہیا کہ جی ساڈی اوقات نہیں سی کہ اسی ایہہ اک اٹ وی لے سکیے یا لا لئیے۔ تے اللہ پاک نے بھین بھراواں دی، اللہ دی ذات اور توں بعد ساڈی یوٹیوب فیملی، بھین بھراواں دی دعاواں اور محبت اور سپورٹ دے نال جی اسی ایتھے تک پہنچے آں جی۔ ایتھے پہنچے آں تے انشاءاللہ تعالیٰ اللہ پاک سانوں اگے وی لے کے جائے گا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ گھر دکھ سکھ ایہہ رب ای پورے کردا۔ ہاں جی، بالکل۔ انسان دی اوقات نہیں ہوندی۔ تے اللہ پاک دا جی فیر کروڑاں شکر اے۔ ہاں، دعا کرو امی۔ انشاءاللہ امی زندگی رہی نا، تہاڈا کمرہ الگ بناواں گا امی واسطے، وچ چارپائی رکھ دیاں گا، اتے گدا وچھا کے دیاں گا، نال واش روم تہاڈے ہوئے گا تے اپنی سکون دی زندگی گزاریا جے۔ کوئی فکر نہیں ہوئے گا کہ سانوں ایتھوں کوئی کڈھے گا بھئی ایہہ تہاڈا نہیں اے، نکلو۔ کیوں جی؟ بالکل۔ میں کہنا کہ میں اللہ سانوں رب دتے ہن۔ ہاں جی، اللہ دتے۔ اسی جی 10 واری وی جم کے آ جائیے نا، پیدا ہو کے، فیر وی اسی گھر نہیں بنا سکدے۔ ساڈے جنے بھین بھراواں کول اللہ پاک گھر نہیں، اللہ پاک اوہناں نوں اپنا گھر دے۔ اپنے اللہ پاک چھت دے سر دی، کیونکہ گھر دی چھت نہ ہووے تے کوئی زندگی نہیں اے۔ کوئی زندگی نہیں اے۔ بچے وی رل جاندے، بزرگ ماں باپ وی، آپ وی انسان ساری فیملی رل جاندی اے۔ ایہہ تاں تسی سانوں دیکھ ای لیا کہ اسی کس کنڈیشن دے وچ اوتھوں نکلے آں تے جتھے رہ رہے آں۔ اللہ دیسی سانوں، اگے وی رب دتا تے ہن وی اللہ دے گا۔ اک ساڈے آپی نیں، اوہناں دی نا والدہ اور سسٹر نا بیمار نیں، اوہناں واسطے تسی خصوصی دعا کرنی اے کہ اللہ پاک اوہناں نوں صحت تندرستی اور لمبی زندگی عطا فرمائے اور اللہ پاک اپنے حفظ و امان چ رکھے۔ آمین ثم آمین۔ ہو سکدا اے کسے بھین بھرا دی اللہ پاک دعا قبول کر لے اور آنٹی جی اور اوہناں دی بیٹی، اللہ پاک اوہناں نوں صحت دے دے، تندرستی دے۔ اور سب نے دعا کرنی اے، اللہ پاک آپی دی فیملی نوں وی اللہ پاک سلامت رکھے، صحت تندرستی دے اور ہمیشہ ہسدے وسدے رکھے۔ اور اوہ ساڈی بھین جیہڑی نیں جی، اوہ پاکستان توں نیں۔ ہاں جی۔ جس طرح تہاڈی دعاواں دے نال اللہ پاک نے ساڈی تقدیر بدلی، اوہناں نوں اللہ پاک صحت دیوے تہاڈی دعاواں نال۔ اللہ پاک کسے دی وی سن لے۔ تندرستی دیسی۔ آمین ثم آمین۔ اللہ سائیاں، اتنا اوہنوں کریں نا توں دعائیں رب دیاں تے میں ساڈیاں وی دعائیں، تینوں مینوں اللہ تندرستی دیسی۔ آمین ثم آمین۔ اللہ اوہنوں رنگ لیسی، اللہ اوہنوں کامیاب کرسی، اللہ دی ذات اوہناں نوں، اللہ اگوں جھولی چائی کھڑے آں، ہتھاں تے وی کتے دعا کرسی ایہنوں انشاءاللہ۔ جنے وی ساڈے بھین بھرا جی سانوں سپورٹ کرن والے نیں، اوہناں نوں وی دعاواں کرن والے نیں، ساریاں نوں جی اللہ پاک ساڈے واسطے تے اوہناں واسطے دعاواں نیں۔ ساریاں نوں دعائیں دیندے۔ لو جی، ماشاءاللہ جی، ایہہ ٹرین لنگھ رہی اے۔